سردیاں دے دن سن تے بادشاہ سلامت دھپے بیٹھے سن اپنے وزیراں مشیراں دے نال نا، تے آلے دوالے ہور وی واہوا جی بیٹھے سن۔ اینے چر دے وچ نا بادشاہ دے دربار دے وچ اک جوان آیا تے آ کے بادشاہ نوں مخاطب کر کے آکھن لگا، بادشاہ سلامت، میں بڑیاں بڑیاں ملکاں چ گیاں تے بڑے بڑے ملکاں دے بادشاہواں نال ایہہ میرا واسطہ پیا تے ہر تھاؤں میں جت کے ای آیاں، کتوں ہار کے نہیں آیا۔ بادشاہ آکھیا، بھئی کی تیرے کول اوہ کی چیز اے کہ توں جتنا ای جتنا، توں ہردا نہیں؟ اس آکھیا، میرے کول دو نگ نیں، ویکھن دے وچ دوویں اکو جیہے نیں، لیکن اوہناں دی پرکھ کوئی نہیں کر سکیا اج تک کہ ایہناں دو نگاں دے وچوں ہیرا کیہڑا اے تے شیشہ کیہڑا اے۔ تے میں تہاڈے دربار دے وچ اس واسطے آیاں کہ تہاڈے ولوں میں سنیا کہ تہاڈے وزیر مشیر وی بڑے دانا سمجھدار نیں تے بادشاہ سلامت وی بڑے ذہین نیں۔ اس واسطے میں تہاڈے دربار دے وچ آیاں۔ شرط ایہہ وے کہ اگر تسی پچھان گئے کہ ایہناں دوواں نگاں دے وچوں ہیرا کیہڑا اے، تے اوہ میں ہیرا تہانوں دے چھڈاں گا۔ اگر تسی پچھان نہ سکے کہ ایہناں دوواں نگاں دے وچوں ہیرا کیہڑا اے تے شیشہ کیہڑا اے، تے فیر اوہ ہیرے دا جیہڑا مل اے نا، اوہدے بدلے تسی ہیرے دا جنا مل ہویا، اونا تساں مینوں کوئی خزانہ دینا اے۔ بادشاہ شرط قبول کر لئی۔ اوہنے دوویں نگ کڈھ کے تے بادشاہ دا جیہڑا ٹیبل سی نا اگے پیا، اوہدے اتے رکھ چھڈے۔ اس آکھیا، بادشاہ سلامت، پچھانو۔ بادشاہ بڑے غور دے نال ویکھیا تے آکھن لگا، کوئی سمجھ نہیں آؤندی، دوویں اکو جیہے نیں۔ ایہہ ویکھن دے وچ دوویں اکو جیہے نیں، سمجھ نہیں پئی آؤندی ہیرا کیہڑا اے تے سونا کیہڑا اے۔ اوہنے آکھیا، کچ وی منکا، لال وی منکا، اکو رنگ دوواں دا۔ جد صرافاں اگے جاون تے فرق ہزار کوہواں دا۔ کچ وی منکا، لال وی منکا، اکو رنگ دوواں دا۔ جد صرافاں اگے جاون، فرق ہزار کوہواں دا۔ بادشاہ سلامت آکھیا، مینوں کوئی سمجھ نہیں آؤندی پئی کہ ایہناں چوں ہیرا کیہڑا تے شیشہ کیہڑا۔ وزیراں مشیراں ساریاں ویکھیا، سارے آکھن لگے، سانوں نہیں بھئی پتہ لگدا پیا کہ ایہناں چوں ہیرا کیہڑا اے تے شیشہ کیہڑا اے۔ اک نا نابینا بزرگ اٹھیا تے آکھن لگا، یار مینوں نیڑے کھڑو ہاں، میں پچھاننا۔ اوہ آکھن لگے، سارے ہسن لگ پئے، آہندے نیں، اسی اکھاں والے آں، سانوں نظر سمجھ نہیں پیا آؤندا، تہانوں کی سمجھ آوے گا؟ اس آکھیا، اگانہہ کھڑو تے سہی نا۔ اوہ جدوں اگانہہ کھڑیا نا، تے اوہنے پھڑ کے نا اک ایس ہتھ دے وچ نگ پھڑ لیا، اک نگ ایس ہتھ چ پھڑ لیا، تے پھڑدیاں سار ای نا اس نابینے بابے نے آکھیا، ایہہ ہیرا اے تے ایہہ شیشہ اے۔ اوہ جیہڑا بندہ آیا سی نا، اوہ بڑا ہسیا تے اس آکھیا، بالکل تسی جت گئے او، واقعی ایہہ ہیرا اے تے ایہہ شیشہ اے۔ ایہہ ہیرا جیہڑا مطلب میں گل کیتی اے، وعدہ کیتا، اوہدے مطابق ہیرا تہاڈا ہویا۔ لیکن بابا جی، دس تے چھڈو، پچھانیا کیویں جے؟ بڑے بڑے تھاواں تے گیاں، کوئی پچھان نہیں سکیا، تساں کیویں پچھانیا؟ بابے آکھیا، ایڈا تے اوکھا کم ای کوئی نہیں۔ جیہڑے ویلے میں دوویں نگ پھڑے نیں نا، تے مینوں پتہ لگ گیا جیہڑا ہیرا اے اوہ ٹھنڈا اے تے جیہڑا شیشہ اے اوہ گرم اے۔ او یار، دھپ لگی اے، سارے دھپے بیٹھے آں، تے جیہڑا شیشہ اے اوہ تھوڑی جیہی تپش دے نال گرم ہو گیا، تپ گیا، تے جیہڑا ہیرا اے نا، اوہ تپش دے باوجود وی، گرمی دے باوجود وی ٹھنڈا اے۔ تے جیہڑا ہیرا ہوندا اے نا، اوہ دھپ، تپش، مصیبت، پریشانی دے باوجود وی ٹھنڈا رہندا اے۔ تے جیہڑا شیشہ اے نا، اوہ تھوڑی جیہی تپش ہووے نا، تھوڑی جیہی گرمی لگے تے تپ کھلوندا اے۔ میاں صاحب فرماندے نیں، جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا۔ جتے دا مل کوڈی پیندا تے ہارے دا مل ہیرا۔ اس واسطے ہر بندہ جتن دے چکر دے وچ کئیاں تھاواں دے اتے ہر جانا وی غنیمت ہوندا اے۔ کئیاں تھاواں تے ہر جایا کرو۔ میں تے آہنا، جدوں سمجھو نا کہ ایتھے جتیاں رشتے گواچ جانے نیں، اوتھے ہر جایا کرو تے ہر کے رشتے بچا لیا کرو۔ ایویں نہیں میاں صاحب نے آکھیا کہ جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا، جتے دا مل کوڈی پیندا تے ہارے دا مل ہیرا۔